بھیجیا رحمت دے کے بھیجیا میں شیش نون بھیجیا رحمت دے کے بھیجیا میں ابراہیم تے اسماعیل بھیجیا رحمت دے کے بھیجیا میں یعقوب تے اسحاق بھیجیا رحمت دے کے بھیجیا اللہ نے فرمایا میں یعقوب تے یوسف بھیجیا رحمت دے کے بھیجیا موسیٰ تے عیسیٰ 1,24,000 رقم پیش جی نبی دے رسول آئے نہیں سارے رحمت لے کے آئے جدو تیرے میرے نبی دی وری آ گئی اللہ رحمت دے کے نہیں بھیجیا بلکہ سردے والا تو لے کے پیرا دے نخمہ تک اللہ نے اپنے ماہینوں رحمت بنا کے بھیجیا میرے نبی سارے دا سارا رحمت بن کے آئے میرے حضور کرم کیتا اجڑیاں یہ کلیاں بسا دیتیاں بیماراں شفاواں رب کو لے دیتیاں بے سہاریاں سہارا لے دیتا اور رب نو کئیاں دے نال ملا دیتا رب دا راست کئیاں نو بکھا دیتا گرامی قدر حضرات میرے کملی والے آقا آئے تے ثابت رحمت کی دی ثابت ہے میرے نبی نے رحمت کی دی اسے ماں سے اشر بول کے آخر آئیں رحمتاں ورطان والا آ گیا رحمتاں ورطان والا آ گیا رحمتاں ورطان والا آ گیا سب نسینے لان والا آ گیا میرا دل کر دا سارے ہاتھ کھڑا کر کے انہا کہہ دو آ گیا تو سارے میرے نالے آکھو سب نسینے لان والا سب نسینے لان والا اے سینے لان والا آ گیا رحمتاں ورطان والا اے رحمتاں ورطان والا آ گیا گرامی قدر حضرات مدینے مکے اٹھلے دور آئی ایک رب دے یار دا یار ہے تو دوجا رب دا ماہی ایک دا نا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دوسرے دا نا رب دا یار حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ المکرمہ تو میرے نبی نے ہجرت کی تھی اگے جو چلتے جا رہے گار دے اندر 3 دن 3 راتاں گزاریاں تیرے میرے کملی والے آقا نے جڑا نال سامان لیا وہ سامان سارا ختم ہو گیا میرے نبی نے فرمایا ابو بکر عرض کی تھی جی یا رسول اللہ میرے آقا نے فرمایا جو بھی کھان واسطے لے آندا سی سارا ختم ہو گیا ہے ابو بکر ویکھنا لاگے کوئی کلی کوئی مکان نظر آوے جتھوں جا کے کوئی چیز لے لیے کھان واسطے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھا تے ایک او مکان نظر آ رہا تے ٹکے ٹکے جان لگے نا تے میرے نبی نے فرمایا ابو بکر تو نہیں جانا تیرے نال میں بھی جانا ہے اسی تو میں اج چل نہیں ہاں کملی والے آقا بھی ٹرتے جا رہے تے سیدنا ابو بکر صدیق بھی ٹرتے جا رہے اتنے جا کے دروازے تے دستک دیتی ایک وڈیری جی بائی نے دروازہ کھولیا تے پوچھے گا کون حضرت ابو بکر صدیق بول کے آخر نے اسی مسافر آتے اسی سامان ساڑھے کو جو بھی ہے اسی کھان پینا سارا ختم ہو گیا ہے اگر سانو کو جو کھانا مل جاوے تو چلو ساڑھا گزار ہو جاوے گا تو بھائی ایک باری نبی پل ابو بکر صدیق والا ویکھ لیا تے ایک باری آسمان والا ویکھ لیا تو میرا عشق کہنا ہے مائی بول کے کہتے ہو کہ یا اللہ جب ماڑا نہ بناؤں ایڈا سونے پرونے کی نے خالی بھیج مائی بول کے آخر یہ سونیا میرے کو کچھ نہیں کچھ ہوندا تے میں ضرور کھاون واسطے دندی ایڈا سونے پرونے آئے ہو دل نہیں کردا نہ کرن
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدو مائی دے ولو منہ موڑ کے سرکار وال چہرہ کر کے آن لگے نا عرض کی تھی سونیا کھامن واسطے کچھ نہیں تے آؤ چلیے. میرے نبی نے فرمایا ابو بکر یار کے میں جانا ہے؟ اساں تے نہیں جانا. او سامنے بکری نہیں نظر آ رہی, او سامنے بکری نظر آ رہی تے او دا دودھ چو کے پینیا تے گزارا ہی ہو جاوے گا. تے بھائی بول کے آخ دیئے اے جے انہیں جو گئی ہوندی تے اے میرا خامد ابو معبد او دا اپنا اولاد دا ناسی معبد جی انہیں جو گئی اے بکری ہوندی تے میرا خامد بکریوں دا اجڑ لے کے گیا تے اے جے انہیں جو گئی ٹورن جو گئی ہوندی تے اے اس اجڑ دا نالا باہر چارہ نہ کھانا جاندی. اے تے انہیں جو گئی کوئی نہیں. اس وجہ تو اے تھے بیکھو نا اے دیاں ہڈی کا باہر نکل آئیاں. اے چاہتے نے سب کدی دودھ دین دی نہیں, جے کدے دین دی تے میں نہ چوکے دے دینا. میرے نبی نے فرمایا اما اجازت دے دودھ چونا ساڈا کام ہے, اما اجازت دے دودھ چونا ساڈا کام ہے. گرامی قدر حضرات میرے نبی نے مائی والا میں او بکری والا لکھیا تو بکری نے میرے آقا والا لکھیا تو بکری بول کے کہندی ہوئے گی. اب جدو بکری نے ساہ لیا تو سانس دے وچ ہوا دے وچ نبوت دی خوشبو, اور نبوت دی خوشبو جدو بکری دے سانس دے اندر گئی ہوئے گی نا تو بکری بھی بول کے کہندی ہوئے گی لگتا او آ گیا ہے, لگتا ہے او آ گیا ہے. جدیاں اڈیکاں 1,24,000 کم بیش پیغمبر کر دے رہے. میرے نبی نے بکری وال ویکھیا تے بکری نے میرے نبی وال ویکھیا تے میرے نبی نے نا بکری وال اشارہ کر کے فرمایا ادھر آ. تے بکری بول کے آخر یہ سنیا میں اچھا بولو. بکری کہندی سونیا میں, میرے نبی نے فرمایا ہاں تو. بکری پھر بول کے آخر یہ سونیا میں, میرے نبی نے فرمایا ہاں تو. بکری تیسری باری بول کے آخر یہ سونیا میں, میرے نبی نے فرمایا ہاں بکری تو آ جائی. تے بکری بول کے آخر یہ کملی والیا کتھے تو کتھے میں, سونیا تیری شانہ کتھے میں, غریبنی کتھے آن. تے بکری لو کے آخر یہ ہوئے گی میں کو جی اے میرا دل ہے
کہ یہ اندر تھوڑا جہاں دودھ آئے گا 2-4 قطرے آؤ گے بس اس زیادہ نہیں آنا جڑے ویلے مائی اندر پلیٹ لے کے آئی ہے میرے نبی نے پلیٹ پکڑ کے دودھ چونا شروع کر دیتا ہے او دے اندر دودھ پورا آ گیا میرے نبی نے فرمایا ابو بکر ہور برتن اندروں منگوا لے مائی نو آکھیا مائی ہور برتن لے کے آئی مائی اندر ڈول لے کے آئی ہے میرے نبی نے اپنے ہاتھوں دے نال دودھ چویا ہے او ڈول بھی سارا پر گیا ہے ایک ایک کر کے مائی نے گھر دے سارے برتن لے کے آ گئی سارے برتن پر گئے دودھ مکدا ہی کوئی نہیں جدو مائی نو آخری واری آکھیا مائی جائے اندر برتن لے کے آئی تو مائی جوں گئی اندر مڑ واپس ہی نہیں آئی ابو بکر آنکھ دینے ماں جی واپس کیوں نہیں آ رہے جلدی دے نال برتن لے کے وہ دودھ چونا ہے تو مائی بول کے آنکھ دیو سونے برتن سارے مک گئے جے کوئی برتن ہندہ دے لے آندی تو مائی بول کے آنکھ دیو سونے اگے دودھ دندی کوئی نہیں ہن اینا دے رہی ہے پانڈے مک گئے دودھ مک دائی کھائی اگے دودھ دیندی نہیں سی تو ہن اتنا دودھ دے رہی ہے کہ برتن سارے ختم ہو گئے تو دودھ مک دائی کوئی نہیں سارے ہی لکھ دینے کہ انج لگتا جی میں میرے نبی نے نا اپنا ہاتھ لگا کے وہ تھنا دینا میرے نبی نے انج لگتا جی میں اس بکری دے تھنا دا اس کہیں دا کنیکشن ہو سے اس دے نال جوڑ دیتا ہے تو مکدا ہی کوئی نہیں برتن سارے مک گئے میرے نبی نے اپنے ہاتھوں دا دودھ چویا گرامی قدر حضرات میرے نبی دی شان کیا بات وقت نہیں بس مختصر دے وقت دے اندر میں پہلے بھی آکے میں گل سمیٹ رہا ہاں جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دودھ چولیا تناول فرما لیا چلے گئے تے میرے نبی کی کے وہ دے ویڑے وچ نور دیاں لاٹیں چھڑ کے چلے گئے اور شام نو اس معبد مائی دا خامد جدا نام ابو معبد وہ بکریاں دا کیچڑا لے کے شام نو گھر وچ آیا تے ویکھے اج گھر وچ بڑا نور ہے اج گھر وچ بڑا اجالا ہے تے اپنی بیوی نو بول کے آکھدا اج گھر وچ کی ہویا بڑا نور تے اجالا نظر آ رہا ہے بڑا نور محسوس ہو رہا ہے دس کی ہویا ہے تو مائی نو میرے نبی دا نام نہیں ہوتا ان نام دا پوچھنا یاد نہیں رہا تو کہندی ہے کوئی 2 مسافر آئے سن تو بول کے آکھدی ہے ساری گل سنی انج انج اپنا بکری نو ہاتھ لگایا اگے جدوں دودھ آندا رسی ہن انہاں دے تلے برتن سارے مک گئے نے ایدی پھر جو ہجے بھی دودھ نہیں پیا مکدا او دا خامد جسس نہ بول کے آکھدا ہے کیڑا جدے آمن نہ گھر وچ بھی روشنی ہو گئی جدے آمن نہ بکری دے تھنا دے وچ بھی دودھ نہیں پیا مکدا او ہے کون او دا نام کی ہن مائی نو سرکار دا نام پوچھنا تے یاد نہیں سی رہیا تے مائی دا ذہن چ خیال آیا ہن مینوں کی نام دساں تے مائی نے اپنے کولے میرے نبی دا نام رکھ لیا تے مائی بول کے آخری اپنے خامد نو اج ساڈے بڑے نا مبارک آیا سی مبارک دا مطلب ہے برکتاں والا او آیا تے میرے ویڑے وچ برکتاں کر گیا ہن میرے نبی دا نام آندا ہی کوئی نہیں تے بول کے آخری ساڈے ویڑے اج مبارک آیا ہے او دا خامد چلا گیا تے کہندا ہے جدوں آوے اج تو بعد میں بکریاں دور کی چرانیاں کر دے بالکل نزدیک چرانیاں نہیں جدوں ہی آوے تو مینوں سننا بھیجنا کرنا میں بھی اسی ویلے آ جاواں گا کہ اس سونے دی زیارت میں بھی کر لواں گا اس سونے دی دید میں بھی کر لواں گا لو جی روز او جاندا بکریاں چران شام نو آندا تے پوچھدا اپنی بیوی نو اج او آیا او روز کہہ دیندی ہے اج نہیں آیا پھر اسی طرح دا معمول ہو گیا وقت گزرتا رہا ایک دن مائی تے او دا بچہ بازار دے اندر کوئی چیز لین گئے اگو حضرت ابو بکر صدیق آ گئے مائی نے حضرت سیدنا ابو بکر صدیق دا چہرہ ویکھیا مائی نے جدو ویکھن تے اس بچے دی بھی نگاہ پہ گئی تے بچہ بول کے آکھدا اما او ویکھ اما آکھدی ہے کون آکھدا اما او ویکھ جڑا اس دن مبارک دے نال آیا سی او ویکھ جڑا اس دن مبارک دے نال آیا سی مائی ٹڑی ٹڑی ابو بکر صدیق دے قریب آ گئی حضرت سیدنا ابو بکر صدیق دے قریب آ گئی تے مائی آ کے آکھ لیے اور میرا مبارک کتے ابو بکر بول کے آکھ دینا مائی کڑے مبارک دیاں گل
गल्लां पई करनी है ते माई बोल के आख दिए ओए मुबारक ओ जिदे नाल उदन मेरे बेड़े विच आया है सोना आप ते टुर गया है मेरे बेड़े विच चानन ला गया ओ महिया पे चला गया है मेरे बेड़े विच उदन दा चानन ला गया है माई जड़ा हज़रत अबू बकर सदीक में इतनी गल आखदी है अबू बकर सदीक रज़ी अल्लाह ताला अन्हु आपने पकड़ के माई नू नबी पाक दी बारगाह च ले आए जड़े वेले माई ने सरकार नू वेखिया माई दे कोल आ गई ओ भी वक्त आ गया माई दे शाम नू घरे आ गई ओदा खामद भी बकरियां चरा के आया देखे अज घर विच ओही पुराना नूर नजर आ रहा कहंदा लगदा जे फिर मुबारक आया सी माई कहंदी है ना अज मुबारक नसी आया अज मैं मिलन गई सां बोल के आखदी है अज कौन सी आया अज मैं गई सां वो कहंदा है ते दस सही ते वो है कंज दा मुबारक ओदा हुस्न कंज दा ते माई नाल हुण मेरे नबी दा हुस्न बयान कर दईए गिरामी कदर हजरत मेरे नबी दा हुस्न बयान कर दईए ते किसी शायर दे कोलों मेरा दिल करदा अल्फाज उतारे लेना इसे वास्ते शायर बोल के आखदा माई मेरे नबी दा हुस्न बयान कर दी होवेगी ते बोल के कहंदी होवेगी ओदे दंद मोतियां दियां लड़ियां ओदे रावां विच हूरां खड़ियां ते अखां विच कुदरती सुर में दीदारी दिलां नू इंज कटे जीवे कटारी जिगर दिल बंदियां मई आमीना दा ते बाबल है ओ प्यारी फातिमा दा कदी भी शहनशाह आली घराना हुसैनो हसन दा लजपाल नाना जुलेखा उसनु जे वेख लदी कदे पिछे न यूसुफ शामी ते पैंदी सिरों नंगी आंदी विच मदीने ते जिथे वसदे मेरे अरबी नगीने मदीने शहर दे विच रहन वाला खुदा दे अरश ते जा बैण वाला मदीने शहर दे विच रहन वाला खुदा दे अरश ते जा बैण वाला ओदे दंद बोतियां दियां हैं लड़ियां ओदे राम विच हूरां रहन खड़ियां अखां विच कुदरती सुरमे दिदारी दिलां नू इंज कटे जिवें कटारी एडा सोहना माही सुलेखा उसनू जे वेख लंदी ते कदे पिछे यूसुफ शामी दे ना पैंदी गिरामी कदर हजरात लो भाई आखिरी गल करा ते मैं तकरीर खत्म करा ओदा खामद बोल के आखदा ए 10 लगदा मुबारक आया सी उम्मे माबद बोल के आखदी अज मुबारक नसी आया अज मैं मिलन गई ओदा खामद कहंदा तू मैनू क्यों नहीं बुलाया मैनू भी बुला लैंदी मैं भी जाके वेख आंदा उम्मे माबद बोल के आखदी अबू माबद परेशान
इंसान ना आयो ओदा मैं डेरा भी वेख आई हां ओदा बूआ भी वेख आई हां हुण जदों दिल करेगा असी जाके अपना मुबारक वेख आवां जदों साडा दिल करेगा जाके अपना मुबारक वेख आवांगे माई भी गई तो ओदा काम ते भी गया जाके मेरे नबी दा कलमा पढ़ लिया मेरे नबी दा कलमा पढ़ लिया तो हुजूर दी गुलामी कर ले हुजूर दी गुलामी दे विच आ गए गिरामी कदर हज़रात वो सोना आया कि इंसानां ते भी करम कीता ते जानवरां ते भी करम कीता इन्नी रसूलुल्लाह इलैकुम जमीआ वो सारेयां वास्ते रसूल बन के आया वो सारेयां वास्ते रहमत बन के आया वो सारेयां वास्ते रहमत बन के आया ओ बाकी ते क्या कहने ओदे हुस्न दे क्या कहने ओदियां रहमतां दे क्या कहने ओदे मुजज़ियां दे क्या कहने ओ सोने दी शान दी क्या बात है ओदे वर्गा ना है ना आया ते ना आवेगा